سندیاش کو شانے والا مہینہ ایک سلیمن ربیع الاول ربیع دا معنی تھی دے بہار اول دا معنی تھی دے پہل فرمائنے پہلی بہار اللہ سیاں جڑا حضرت آدم سیاں دے بہار کہنا ہے حضرت نوح علیہ السلام دے بہار کہنا ہے 1 لاکھ تے کم و پیش 24,000 نبی دنیا تے آئین بہار کہنا ہے صحیح جڑا دھرتی تے قدم دیتے تیرے یارے ہون آدھی جو پہلی بہار مسلمانوں جڑا سوڑے نبی سیدہ اظہار تھے سارا جگ خوشی کنو باغ بہار تھے تے مجاہد کو نمک مردار تھے جیکو میرے مدنی دی آمد تے بار تھے حالانکہ سارا جہان کھڑا خوش تھی نہا میرا رب عرش تے خوشی منائی بیٹھا جبریل کنو جھنڈے لوئی بیٹھا شیطان بدبخت محمد مٹیا پئی بیٹھا ٹکرا ودا مرے دا چیخا ودا کٹھے دا چیگا ٹولا کھڑا پچھویں دا وہ بدبختا کیوں کھڑا رونی آکے تو حق تا کوئی مٹھا محمدہ انہیں آنکھیں و ظالمہ 1 لاکھ تے کئی ہزار نبی دنیا تھے آئین تو کائن ویر اللہ ہون حضور دی آمد کیوں کھڑا رونی آدھے پچھلے نبی بے شک تبلیغ کریں دے ہن لوگوں کو ہدایت راہ نکلے دے ہن والوی لوگ میرے چمبے وچ آوے دے ہن یہ بے لوگ نبی کو تنگرے دے ہن تنگ تھی تے نبی اگے دے ہن اسانا ربا اسا بہو تبلیغ دا رنگ دکھایا کوئی بھی منانے چلی آیا ہن جڑے سادے فرما بردارن انہیں نال ساتھوں پیارن تے جڑے نمک مردارن انہیں کتے دیکھوں اختیارن بچاویں تیری مرضی دوزخ بجاویں تیری مرضی لیکن اتنی شان والا نبی ہے جتنی گناہ امت کرے سے مٹھا محمد سیر سجدے جھکے سے نیر وہے سے ہاتھ جوڑ عرض رب کو کرے سے اکھے سے میرا ربا سارے نبی آدھے ہیں نیک اسادے گناہگار تیرے گناہگار جانن پروردگار جانن لیکن کریمہ میں محمد کو چچاتے بڑا چھوڑے سیر کنولا پیرے تی رحمت بڑا چھوڑے میرا کریمہ میں نیک تیرے ہوا کے کرے سا جتنے گناہگار میں محمد انہیں گسینے لال لے سا انہیں دیواروں میں خود نیر وہے سا جتنی امت میری میں محمد جنات جکھلتے ویسے سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ خلافہ نبی سندیاش کو کہ جاشانے والا نبی ہے ہر کوئی دا نیکے کو پیا چھوڑ دہا لیکن سرکار فرمائے جہاں کوئی نہ ہوئے انہا میں محمد ہوں حضور دے رنگے ہوئے شیطان دے جتنی نبی ہم تبلیغاں کریں دے ہن والوی لوگ میرے چمبے وچ آویں دے ہن اے پٹھے محمد دے عاشق اتنی پکے ہو سن میں جتنی زور لامنے انہیں تا ٹھار ٹھار میرے مدنی دی آمد دا جشن بنا
جتنی انہیں دوتے کافر ظلم وسے سن بھاوے انگاری تے سمے سن بھاوے بدن چپے خامرے سن والوی محمد نارے مرے سن مسلمانوں میں بدنی دی آمد سارا جگ باغ بہار اللہ ہی کو نمک مردار جگ مدنی دی آمد تے بار اساں جو مدنی دا ملاد منے دو لوگ کچھ دن میاں ہر کم منافع کی خاطر کریندے نماز پڑھو ثواب ملے روزے رکھو ثواب ملے حج کرو ثواب ملے حضور دا ملاد جو منے دو کیا ملے تو کچھ دن یہ کہنا صحیح بلائی شیر لوٹے نے بٹھو دے زبان کو تکلیف نہ ملے حضور دے رنگے ہوئے اساں دے سفر کو بھی دیکھو تے اپنی محبت کو بھی دیکھو یارو